ڈیریاں دا وا۔ پنجاب تے ناں ای رنگلے منجے ڈھہن دا تے سرہانے لگن دا تے پوئنداں دے کھیس آؤن دا وا۔ ہائے، ہائے، ہائے۔ پنجاب تے ناں ای سجناں بیلیاں متراں دے رل کے بہن دا وا۔ کیا بات۔ اور رل کے بولیاں پاؤن دا وا، رل کے گلاں کرن دا وا، رل کے وچار سانجھے کرن دا وا۔ اوہ میں تھڑیاں دی گل ایہہ کر رہیا سی کہ جیہڑے اپنے آپ نال لڑے رہندے، ہائے۔ ایہو جیہے لوکی ایتھے اوہ بڑے رہندے۔ اوئے اپنے آپ نال لڑن والی ایہی ہوئی گل ہوندی آ وی کسے گل تے راضی نہیں ہونا۔ ہاں۔ اللہ دیاں بھاویں لکھاں نعمتاں دتیاں، فیر وی راضی نہیں ہونا۔ بالکل۔ سجناں نال وی دھوکا، دغا، ٹھگی کرنی، ایہنوں آہندے راضی نہ ہونا۔ ہاں۔ جدوں بہت ساریاں نعمتاں ہوندیاں ہویاں وی سوڑے پئی جانا، ہاں۔ شکرانے دا لفظ زبان تے آؤنا ہی نہ، بالکل۔ سجناں نال وفا کرن دا راہ نپنا ہی نہ، ہاں۔ اوہنوں آہندے آ کہ جیہڑے اپنے آپ نال لڑے رہندے، ایہو جیہے لوکی ایتھے بڑے رہندے۔ تے اوہ منزل فقیری نہیں پا سکدے۔ اصل فقیری دی منزل ہیگی آ سچ دی منزل۔ کیا بات ہے۔ حق دی منزل، حقیقت دی منزل، جھوٹھ نوں چھڈ دین دی منزل۔ تے اوہ بندہ کیوں نہیں چھڈدا؟ اوہ اس کر کے نہیں چھڈدا، اوہ منزل فقیری نہیں پا سکدے جیہڑے انا دے جال وچ تڑے رہندے۔ ہائے، ہائے، ہائے۔ انا ہوندی آ ایویں جھوٹھ نوں پھڑ کے بیٹھے رہنا۔ ہاں جی، بالکل۔ ایویں اپنی میں چ تڑے رہنا۔ ہاں۔ اپنی میں نوں مکاؤن the order آیا وا۔ ہائے۔ اوہ منزل فقیری نہیں اوہ پا سکدے جیہڑے انا دے جال وچ تڑے رہندے۔ تے اسیں رل گئے آں ایس زمین اتے، اوہ سجن ول اسمان دے چڑھے رہندے۔ چڑھے رہندے۔ سجن تے ہوندے ہی بے وفا وا، یا بے پرواہ کہہ لو، بے وفا لفظ میرے مونہوں نکل گیا۔ ہاں۔ بے پرواہ جیہڑا ہووے اوہنوں سجن کہندے آ۔ ہاں۔ جداں میں کہیا سی نا، آؤندے جاندے رہن تے چنگے، اوہ اک سجن تے دوجے ساہ۔ آؤندے جاندے رہن تے چنگے، اک سجن تے دوجے ساہ، دوواں دا نہیں کوئی وساہ۔ ہائے۔ ایہدے چ پیغام لکیا ہویا وا۔ کیا بات ہے۔ کہ سجن تے ساہ برابر آ۔ ہائے۔ تے جے دوواں چوں اک وی رک گیا تے اوہ کہندے جے زندگی مک جاؤگی۔ ہاں۔ کوئی ساہواں توں بغیر جی سکدا؟ نہیں نا جی سکدا۔ تے پنجاب دے جوان سجناں توں بغیر وی نہیں جی سکدے۔ کیا بات۔ سجناں دا آؤنا جانا ایویں ہی آ جیویں ساہ آؤندے جاندے آ۔ ہائے، واہ، واہ، واہ۔ دوواں دا نہیں کوئی وساہ۔ وساہ کی آ؟ ساہواں دا کی وساہ؟ تھڑیاں والا شعر سٹارٹ توں شروع کر دیو تے۔ جیہڑے اپنے آپ نال لڑے رہندے، ایہو جیہے لوکی ایتھے بڑے رہندے۔ اوہ منزل فقیری نہیں پا سکدے، جیہڑے جھوٹھ دے جال چ تڑے رہندے۔ اسیں رل گئے آں ایس زمین اتے، سجن ول اسمان دے چڑھے رہندے۔ لوکی اوہناں دا چھڈ اعتبار دیندے، جیہڑے ہر ویلے روڑھ دے گڑے رہندے۔ اوہ لینا اوہناں نے مزہ وا جاگ والا، جیہڑے دُدھاں دے وانگر کڑھے رہندے۔ اوہناں نوں بولیاں مار نہیں، اوہ جیہڑے عشق دی اگ چ سڑے رہندے۔ تے مکھن جٹ ہوری جدوں ٹر جاندے، ہائے، ہائے، اوہ سنجے پے فیر بیٹھکاں تھڑے رہندے۔ مکھن جٹ ہوری جدوں ٹر جاندے، اوہ سنجے پے فیر بیٹھکاں تھڑے رہندے۔ ایہہ بیٹھکاں تے تھڑے سجناں نال ہی سجدے آ، سجناں نال ہی وسدے آ، سجناں نال ہی جگدے آ۔ سجن دیوے آ، سجن لائٹاں وا، سجن جگدی ہوئی شے دا ہی نام آ، جیہدے وچوں لاٹاں نکل، جیہدے چوں روشنی نکل، جیہدے چوں چانن نکلے، اوہنوں سجن آہندے آ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ آ ساڈا چاچا مکھن جٹ۔ ویکھو نا، چاچے مکھن دے پہلے شعر نے جیہڑا نا رونق بھر تی آ، تے ہلے اسیں بڑے شعر سناؤنے آ تہانوں۔ ہلے رہنا جڑ کے۔ ہاں، جڑے رہو اج دے ولاگ دے نال۔ رونقاں پوریاں لگ گئیاں وا، محفلاں لگ گئیاں چاچے۔ گھوڑی نوں اُرے سدو جی، گھوڑی تے دو بول کہنے نیں۔ ہاں۔ ایتھے کو ماڑا جیہا آوے گھوڑی۔ ہاں، گھوڑی نوں چاچا بلاؤنے آں، آ ذرا گھوڑی دے کول فیر۔ آ جا۔ آ ماڑا جیہا سدو اُرے۔ بول کہنے نیں۔